من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا مثال له ولا ضد له ولا ند له سرمدي أزلي لا أول له ولا آخر له ونشهد أن سيدنا ونبينا وشفيعنا وحبيبنا ورؤوفنا ورحيمنا ووكيلنا وكفيلنا وغوثنا ومغيثنا وغياثنا الذي دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأقيموا الصلاة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محبوب رب العالمين محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحمين يا أكرم الخلق مالي من ألوذ به سواك عند حلول الحادث العممي يا رب صل وسلم دائما أبدا على نبيك خير الخلق كلهم اللہ جل جلالہ وعمن والہ واتم برہانہ وأعظم شانہ ولا الہ غیرہ دی حمد و ثنا۔ تعریف و توصیف تو بعد حضور سرور کائنات زینت بزم کائنات ہادی سبل ختم الرسل مولا کل جناب محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالی علیہ وسلم آپ کی بارگاہ عالیہ دے اندر ہدیہ درود و سلام پڑھن تو بعد اللہ رب العزت دی بارگاہ دے اندر التجائے مولا کریم
میری زبان دے اتے کلمہ حق جاری فرمائے، آمین بجاہ سید المرسلین صلی اللہ علیہ وسلم۔ حاضرین محترم، قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ دا ایک حصہ وَأَقِیمُوا الصَّلَاةَ، اور نماز نو قائم کرو، اسی دے متعلق چند گزارشات کرساں۔ دعا ہے اللہ کریم صحیح بیان کرن دی تہانوں مینوں عمل دی توفیق عطا فرمان، آمین بجاہ سید المرسلین صلی اللہ علیہ وسلم۔ قرآن مجید فرقان حمید دے اندر کم و بیش 750 مرتبہ میرے رب نے نماز دا حکم دیتا۔ نیک بخت دی اس طرف توجہ ہے، نماز نو قائم کردہ، اور بدبخت اس دے قریب نہیں جاندہ۔ میرے دوستو، اگر نماز دی نزاکت، اس دی خوبصورتی دیکھیے تو پھر دنیا دی ہر عبادت دا انداز، دنیا دی ہر عبادت دا انداز، ہر ریاضت دا انداز میرے رب نے نماز دے اندر رکھیا ہے۔ آسمان دے اتے ملائکہ کسی آسمان دے اتے رکوع دے اندر نو تو سارے دے سارے صفاں دیاں صفاں رکوع دے اندر نو، کوئی قیام کر رہے ہیں، کوئی سجدہ کر رہے ہیں، کوئی اتحیات کر رہے ہیں، کوئی کلمہ تحلیل پڑھ رہے ہیں، کوئی استغفار پڑھ رہے ہیں، کوئی درود پاک پڑھ رہے ہیں، اور کوئی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات دے اتے سلام بھیج رہا ہے۔ اور جدوں ملائکہ فرشتے حضور علیہ السلام دی امت دے لوگاں نو نماز پڑھدا دیکھ دیں تو وہ آسمانی ملائکہ دیاں صفاں رشک کر دیاں، اس رشک کر دیاں کہ اللہ ایک عبادت ساڈے ذمہ ہے، قیام ساڈے ذمہ ہے۔ دوسرے لوگ کہندے ملائکہ کہندے رکوع ساڈے ذمہ، تیسرے کہندے سجدہ ساڈے ذمہ۔ قیامت تک اسی سجدے دے اندر ہی رواں گے، رکوع دے اندر ہی رواں گے، قیام دے اندر ہی رواں گے، لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم دی امت نو نماز دا او انداز میرے رب نے عطا کیتا کہ جس دے اندر تمام ملائکہ دی عبادت، بلکہ کل جہان دی ہر چیز دی عبادت، وہ سارے دے سارے انداز میرے رب نے نماز دے اندر رکھے۔ سرکار دی بارگاہ دے اندر نہ ایک آدمی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی روایت ہے کہ حضور دی بارگاہ دے اندر ایک آدمی نے نہ عرض کی تھی، یا خود حضرت عبداللہ ابن مسعود دی عرض ہے کہ محبوب صلی اللہ علیہ وسلم وہ چیز ارشاد فرماؤ کہ جس نال بندہ سدھا جنت چلا جائے۔ تو میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نا ارشاد فرمایا، آپ نے فرمایا کہ کن مؤذنا، جا تو قوم دا مؤذن بڑھ جا، آزان پڑھی کر، آزان پڑھن والا سدھا جنت دے اندر جائے گا۔ فرمایا کن مؤذنا، جا تو مؤذن بڑھ جا۔ اس نے نا حضور نے ہاتھ جوڑ کے عرض کی تھی، لا استطیع، محبوب اتنا کم میں نہیں کر سکتا، اتنی ڈیوٹی میں نہیں دے سکتا۔ آپ نے فرمایا اچھا تو آزان دی ڈیوٹی نہیں دے سکتا تو کن امامہ، تو لوگاں دا امام بن جا، کیونکہ تو مؤذن بڑھے گا تو سیدھا جنت دے اندر، اگر تو امام بڑھے گا تو سیدھا جنت دے اندر۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر اس نے عرض کی تھی، یا رسول اللہ
صلی اللہ علیہ وسلم لا استطیع، یا رسول اللہ میں اس کی طاقت بھی نہیں رکھدا۔ میرے حضور نے فرمایا اگر تو مؤذن ہون دی طاقت نہیں رکھدا، مؤذن بنن دی طاقت نہیں رکھدا، اگر تو امام بنن دی طاقت نہیں رکھدا، تو فرمایا جا تینوں میں آسان کام دینا کہ امام دے پیچھے کھڑا ہون والا بن جا۔ امام دے پیچھے نماز دے اندر جماعت دے اندر کھڑا ہون والا بن جا۔ تو میرے دوستو دیکھو میرے حضور صلی اللہ علیہ وسلم دا کرم، حدیث پاک دے اندر آندہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دیں، فرمایا کہ بلال حبشی دی قیادت دے اندر قیامت نو میری امت دے مؤذنہ دیاں گردناں اچھیاں ہو سن۔ میری امت دے ہر مؤذن دی، ہر آزان دین آلے مؤذن دی گردن اچھی ہوئے گی، لوگا تو اس کا چہرہ اوپر ہوئے گا، اور حضرت بلال حبشی دی قیادت دے اندر سارے دے سارے میری امت دے مؤذن جنت دے اندر تھے۔ دیکھو نا انسان سوچ دائے، مرغ ہے نا مرغ، ککڑ صبح آزان دن دائے، اور مرغ دی آزان دے متعلق میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ارشاد ہے، آپ نے فرمایا کہ مرغ کی کہندہ اذکر اللہ ایہا الغافلون، کیا ہے غافل انسان، اٹھ تو اللہ تا ذکر کر، صبح دی نماز ادا کر۔ مرغ نے کی کیتا آزان دیتی، میرے رب نو بھی مرغ دی یہ آواز پسند آئی، میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی مرغ دی اس آزان نو پسند کیتا، اور میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک فرمان جاری کر دیتا مرغ دے متعلق، آپ فرمایا لا تسبد دیکا، لا تسبد دیکا، فرمایا کہ کوئی بندہ مرغ نو برا بھلا نہ آکھے، کوئی بندہ مرغے نو گال نہ کڈے، کیوں کہ نماز دے واسطے صبح جگاندہ ہے۔ اور لوگاں دے ذہن تسی دیکھ لو، حضور دی امت دے بعض لوگ انہاں مرغیاں نو لڑاندے، لڑا کے مار کے رکھ دیں، کتنی تکلیف دے یہ عمل ہے کہ مرغیاں نو لڑانا، لیکن اگر حضور علیہ السلام دا جو حکم ہے، جو انداز ہے حکم دا، اس رو تسی دیکھو تو مرغے نو لڑانا تے دور دی بات ہے، حضور نے پسند فرمایا کہ میری امت نو صبح جگاندہ ہے، اس وجہ تو اس نو نہ برا کہنا چھوڑ دیو، لا تسبد دیکا، حضور دے صحیح حدیث پاک دے الفاظ نو، کیونکہ صبح جگاندہ ہے۔ اگر مرغ جگائے، مرغ آزان پڑے، آزان بھی اس دی ککڑو کڑو دیئے، لیکن میرے رب رسول لو اتنا پسند آئے کہ حضور حکم دے دیں کہ اس مرغے نو تسی لتر نہیں مارنا، اس نو گال نہیں کرنی۔ تو جو حضور دی امت دا سچا تے سچا مؤذن ہے، جو حضور دی امت دا مؤذن ہے، میرے حضور صلی اللہ علیہ وسلم فرمایا کہ قیامت والے دن جنہ چیزاں نے آزان سنی، جنہ دے اندر روح موجود ہے، جنہ دے اندر روح موجود نہیں، انہوں نے نا آزان سنی، قیامت والے دن وہ گواہی دین گے، ہر وٹا گواہی دے گا، ہر درخت گواہی دے گا، ہر دیوار گواہی دے گی، ہر مکان گواہی دے گا کہ مولا اس نے لوگاں نو تیرے گھر دی طرف آواز دے کے حی علی الصلاۃ کہہ کے بلایا ہے۔ ہارون الرشید دی بیوی ہے، اللہ اکبر، زبیدہ خاتون مر گئی، نیک عورت سی، نیک خامد دی زوجہ سی، مرن تو بعد کسی نے اس کو پوچھا کہ تے رب نے کرم کیتا، اس نے کہا ہاں کرم کر دیتا، میرے رب نے مینوں بخش دیتا۔ اس نے آکھیا کہ تو نہر زبیدہ کھدوائی سی، جو مکہ تو مدینہ شریف پانی لے کے گئی سی، وہ نہر تو کھدوائی؟ اس نے کہا نہیں، نہر دے بدلے نہیں، تو تے جنہ لوکاں نے چندہ دیتا وہ ثواب لے گئے، میرے رب نے مینوں بخشیا ایک وجہ تو کہ میں گھر دے اندر نا ڈائننگ تے بیٹھ کے کھانا کھا رہی سا،
ادھروں آزان ہوئی، میرے سر دے اتنے دوپٹہ نہیں سی کیونکہ گھر دے اندر عورتاں ہی موجود رہو۔ جو ہی اللہ اکبر دی آواز آئی، میں اپنا کھانے دا لقمہ رکھیا اور سر دے اتنے دوپٹہ کر لیا۔ جدو سر دے اتنے دوپٹہ کر لیا، میں سکون نال بیٹھ کے آزان سنی۔ آزان سنن تو بعد پھر میں کھانا کھادا۔ میرے رب نے میری اس ادا نو اپنی بارگاہ دے اندر قبول کر لیا۔ یہی ادا میرے رب نے قبول کر لئی، کیونکہ حضور علیہ السلام فرما دیں کہ یقین دے نال جس نے مؤذن دے لفظاں دا جواب دیتا، یقین دے نال مؤذن کہندا اللہ اکبر، سنن والا کہندا اللہ اکبر، مؤذن دی آزان دا ہر لفظ دا جواب دیتا، ہر کلمے دا جواب دیتا۔ میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے دخل الجنہ، جس دی ہمیشہ عادت ہے آزان سنن دی، آزان سنن کے کلمات دے جواب دین دی، میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا کہ اس آدمی نو جنت دے اندر جان تو کوئی نہیں روک سکتا۔ نماز دے اتے آن دا آزان سن کے بڑا عجیب انداز ہے۔ مسجد ہے نا، مسجد، اللہ اکبر، میرے حضور صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ، جس نے دنیا دے اتے اللہ دا گھر بنایا، حضور فرما دیں کہ جنت دے اندر میرے مالک نے اس کا گھر بنا دیا۔ اور مسجد نو نا پھر میرے حضور صلی اللہ علیہ وسلم آپ دا رحمت دے اندر انداز سی، میرے حضور نے فرمایا کہ جس نے مسجد بنائی چاہے وہ تتر دے گھونسلے جتنی ہوئے، جدے اندر بالکل تھوڑے نمازی آن، فرمایا کہ بالکل اس طرح اس نے مسجد بنائی، میرے حضور صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں وہ بھی وہ دے واسطے جنت دے اندر گھر ہے۔ اور پھر نہ اس کی بڑی تشریح علماء محدثین اس حدیث پاک دی کر دیں، فرماتے ہیں کہ ایک مسجد بڑی ہے اور ایک اس لحاظ دے نال نمازیاں دی گنجائش سے چھوٹی ہے۔ محدثین نے اس بات دی اجازت نہیں دیتی مسجد دے ادب دی وجہ تو کہ تسی کہو کہ اے مسجد بڑی ہے اے مسجد چھوٹی ہے، نہیں اجازت۔ محدثین کی کہندے فرماتے ہیں کہ ایک کہو کہ اس مسجد دے اندر نمازیاں دی زیادہ گنجائش ہے اور اس مسجد دے اندر کم نمازیاں دی گنجائش ہے، اور جس نے کم نمازیاں والی بھی مسجد تیار کی تھی، فرمایا کہ اس دا اگر ایمان سامنے اللہ دے ذکر دی خاطر اس نے مسجد نو بنایا، میرے حضور صلی اللہ علیہ وسلم فرمایا کہ جنت دے اندر اس کے واسطے رب نے گھر بنا دیتا۔ اور اسی بات نو نا کہہ کے واصف علی واصف دی نا میں ایک بات پڑھی میں بڑی پسند آئی اسی مسجد دے متعلق۔ واصف علی واصف لکھدا کہ کوئی یہ نہ کہے کہ اے مسجد چھوٹی ہے اے بڑی ہے، فرمایا کہ جس دی نسبت میرے اللہ دے نال میرے اللہ دے رسول دے نال ہو جائے وہ چیز چھوٹی نہیں رہندی بلکہ عظمت دے نال بڑی ہو جاندی ہے۔ اور پھر واصف علی واصف لکھدا فرمایا کہ دو چیزاں دی وجہ تو بندہ کسی نو چھوٹا کہندا، فرمایا کہ جس نے دور تو کسی نو دیکھیا، جس نے غرور دے نال کسی نو دیکھیا۔ واصف علی واصف دی بات بڑی خوبصورت ہے، جس نے دور تو کسی چیز نو دیکھیا، جس نے غرور دے نال تکبر دے نال کسی نو دیکھیا، اس نے وہ چیز چھوٹی نظر آئے گی، ورنہ وہ چیز چھوٹی نہیں۔ میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے چچا حضرت عباس بن عبد المطلب بیٹھے، صحابہ دا انداز ادب دا میں تہنوں عرض کراں، میرے حضور صلی اللہ علیہ وسلم اپنے چاچے نو پوچھ دیں، فرمایا کہ اے عباس تو بڑا ہے یا میں بڑا؟ تے حضرت عباس حضور دے چچے حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر نا بڑا ہی خوبصورت جواب دیتا۔ آپ فرماتے ہیں یا رسول اللہ زندگی دے سال میں زیادہ دیکھیں لیکن بڑے آپ ہو۔ حضور دے سامنے نا بات کرن دا انداز صحابہ دا، عرض کرتے ہیں یا رسول اللہ زندگی دے سال میں زیادہ دیکھیں
لیکن بڑے آپ ہو، چونکہ آپ اللہ دے رسول، اللہ دے نبی آؤ، تو میرے حضور صلی اللہ علیہ وسلم نے نا مسجد دے اندر آن دا ایک انداز حدیث پاک دے اندر لوگاں نوں دتا، چونکہ نماز دا ادا کرنا ایک الگ بات ہے، جنہیں لوگ نمازی نے انہاں دے متعلق میرے حضور صلی اللہ علیہ وسلم نے نا ایک انداز دیتا۔ حضور فرماتے ہیں کہ قیامت والے دن نا بعض لوگاں دے چہرے ستاریاں دی طرح چمک رہا ہے اس وقت، اور فرشتے انہاں دے کولوں پوچھسن کہ تہاڈے چہرے ستاریاں دی طرح کیوں چمک رہے ہیں؟ تو جواب دین گے کہ جس وقت نا مسجد دے اندر مؤذن آزان کہندا سی، اسی اپنے سارے کم چھوڑ کے وضو دے اندر لگ جاندے سا، مسجد دے اندر حاضری دیندے سا نماز دے واسطے۔ اور اس وجہ تو میرے رب دا کرم ہے، اج رب نے ساڈے چہرے نا ستاریاں دی طرح چمکا دیتے ہیں، فرشتے انہاں نوں مبارکباد دین گے۔ ایک دوسرا گراؤ ملے گا، انہاں دے چہرے چند دی طرح چمک رہا ہے حسن حضور دی امت دے، فرشتے انہاں دے کولوں پوچھسن کہ تہاڈے چہرے چند دی طرح کیوں چمک رہے ہیں؟ وہ دسن کہ جس وقت اسی تیاری کرتے سا، پہلے تیاری کر کے بیٹھتے سا کہ آزان دا ٹائم ہو گیا، جو ہی آزان ملی، آزان ملتی ہے، آزان ہون دے دوران ہی اسی مسجد دے اندر جماعت دے واسطے نماز ادا کرن دے واسطے پہنچ جاندے سا۔ فرشتے مبارکباد دین گے انہاں نوں۔ اور پھر تیسرا گروہ حضور دی امت دا او ہوسی جنہاں دے چہرے سورج دی طرح چمک رہا ہے حسن۔ میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا کہ فرشتے انہاں دے کولوں پوچھسن کہ تہاڈے چہرے سورج دی طرح، وہ کہسن کہ اساڈا عادت سی، طریقہ کار سی اساڈا کہ اسی آزان دا ٹائم دیکھ کے تیاری کرتے سا اور کوشش ہوندی سی کہ باوضو ہو کے مسجد دے اندر پہنچیے تے مؤذن آزان دے۔ اور اج لوگ کس طرح نماز ادا کرتے ہیں، کس طرح آندے ہیں، کس طرح واپس جاندے ہیں، مسجد دے اندر بیٹھنا نصیب ہی نہیں، کسے چیز دی طرف غور ہی نہیں، نہ اللہ دے ذکر دی طرف۔ میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نا فرمایا کہ ایک وقت نمازی دے واسطے دعا دی قبولیت دا، نمازی دے واسطے دعا دی قبولیت دا۔ میرے حضور صلی اللہ علیہ وسلم فرمایا کہ وہ وقت دعا دی قبولیت دا۔ لوگوں نے پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ کیسا وقت؟ فرمایا کہ جس وقت اذان ہوندی ہے اور اقامت تک۔ ایک روایت دے اندر میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کہ جس وقت اقامت ہوندی ہے اور جماعت ہوندی ہے، گویا کہ آزان تو بعد اقامت اور اقامت دے وقت بھی کیتی ہوئی دعا اللہ پاک قبول کرتے ہیں۔ میرے حضور صلی اللہ علیہ وسلم نے ایک بندے نو دعا کردے دیکھیا، اس نے پوچھا یا رسول اللہ کیسی دعا کرا؟ آپ نے پوچھا تو کردہ کی ہے اقامت دے وقت، تکبیر دے وقت تو کی دعا کردہ؟ اس نے کہا یا رسول اللہ میں دعا کردہ کہ یا اللہ جتنیاں دنیا دے اتے نا مینوں تو تکلیفاں دینیاں دے دے، لیکن میری آخرت اچھی کر دے۔ میرے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیری دعا مینوں پسند نہیں۔ حضور نے نا قرآن مجید دی آیت دعا علی پڑھی، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ حضور فرمایا کہ جس وقت دعا دی قبولیت دا جو ٹائم ہے، فرمایا کہ اللہ تے کول اچھی دنیا بھی طلب کر، اچھی آخرت بھی طلب کر۔ تو یہ کیوں دعا کردا کہ یا اللہ میں دنیا دے اتے تکلیف دے لائے؟ فرمایا کہ میں اپنے امتی نوں تکلیف دے اندر برداشت نہیں کردا، کیونکہ حضور رحمت للعالمین نو، رحیم نو۔ اللہ اکبر۔ میرے حضور فرماتے ہیں کہ دنیا اچھی دی بھی دعا کر اور اپنی آخرت اچھی دی بھی دعا کر۔ اور اس وقت دے اتے تکبیر دے وقت یا اذان تو بعد تکبیر تک، اقامت تک جڑا وقت ہے، فرمایا کہ اس وقت تک تو جو دعا کردا ہے، اقامت دے وقت تیری دعا تیرا رب قبول کر دے۔ حضور دی بارگاہ دے اندر نا ایک صحابی نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ بہترین عمل دسو۔ دیکھو نا حدیث پاک کے اندر انداز کہ 7 قسم دے لوگ نو،
قیامت والے دن کسے نو سایہ نصیب نہیں ہوئے گا، لیکن وہ 7 قسم دے لوگ نو جنہاں نو نا ٹھنڈا سایہ عرش دا میدان محشر دے اندر نصیب ہوئے گا۔ انہاں دے اندر ایک وہ آدمی ہے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ کہ جس دا دل ہر وقت مسجد دے اندر لگا رہندا، جس دا دل ہر وقت مسجد دے اندر لگا رہندا۔ میرے حضور صلی اللہ علیہ وسلم فرمایا کہ ایک نماز ہے، دوسری نماز دا انتظار ہے۔ سرکار تشریف لے آئے فرما دیں اپنے صحابہ نو کہ مولا کریم ملائکہ دے سامنے رشک کر دیں کہ میرے بندیاں نو دیکھو، ایک نماز پڑھ دیں اور دوسری نماز دے انتظار دے اندر مسجد دے اندر بیٹھ کے اللہ دا ذکر کر رہا ہے۔ انہوں نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ ایسا عمل فرماؤ، ایسا عمل جو سب تو بہتر ہوئے۔ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس نے 2 عمل شروع دے اندر ارشاد فرمائے۔ آپ نے فرمایا الصلاۃ علی وقتہا، فرمایا کہ بہترین عمل یہ ہے کہ انسان اپنی نماز نو اپنے وقت دے اتے ادا کرے۔ جو آدمی اپنے وقت دے اتے ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا، جو اپنے وقت دے اتے نماز ادا کردا، میرے حضور صلی اللہ علیہ وسلم فرمایا کہ دنیا دے اندر سب تو بہترین عمل یہ ہے۔ اس نے پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ نماز تو بعد کیڑا سب تو بہتر عمل ہے؟ سرکار فرمایا بر الوالدین، فرمایا کہ نماز تو بعد جو سب تو بہترین عمل ہے وہ والدین دے نال بھلائی کرنا، سلوک اچھا کرنا۔ حضرت خواجہ اویس کرنی رحمت اللہ تعالی علیہ میرے حضور صلی اللہ علیہ وسلم دے منظور نظر غلام، لیکن ظاہری طور تے حضور دا دیدار نہیں کیتا خواجہ اویس کرنی نے۔ آپ دی سیرت دے اندر لکھ دیں کہ ایک دفعہ مدینہ پاک گئے سن، جلدی دے اندر گئے اور جا کے نا حضور دے گھر دے باہر کھڑے ہو گئے، پوچھا کہ میرے حضور صلی اللہ علیہ وسلم گھر تشریف رکھ دیں؟ تو پھر نوکرانی نے دسیا کہ حضور نہیں گھر تشریف رکھ دے، آپ کسی نے صلح دے واسطے تشریف لے گئے۔ حضرت خواجہ اویس کرنی اسی وقت واپس چلے گئے۔ حضور تشریف لے آئے نا تو حضور فرما دیں مینوں نا اج اپنے دروازے دے کولو محبت دی خوشبو آ رہی ہے، کوئی آیا تے نہیں میرا پوچھن دے واسطے۔ عرض کی تھی یا رسول اللہ ایک آدمی اس طرح دا آیا، حضور نے فرمایا کہ وہ اویس کرنی ہے، کرن تو آیا ہے۔ اور حضور دی محبت اپنے مقام تے، لیکن وجہ بر الوالدین وجہ کی ہے، حضور دی حاضری نہ دین دی وجہ کی ہے، نابینا ماں ہے۔ ایسا لوگ نا سمجھ دے ہاں کہ ماں باپ دے نال نیکی کرنی، بھلائی کرنی ایڈا اچھا نہیں، اسا سارے کم کردے ہاں زندگی دے اندر بھلائیاں نو سامنے رکھ کے گھر چھوڑ کے ٹر گیا، پھر کہنا لئی اللہ اکبر۔ حضرت خواجہ اویس کرنی رحمت اللہ تعالی علیہ حضور نے فرمایا کہ جو تہاڈے چو صحابہ چو اس نو ملے نا میرا سلام کہنا اور میری امت دے واسطے دعا دے واسطے آکھنا۔ حضرت عمر حضرت علی المرتضیٰ نے آپ نے اشارہ فرمایا، جدو پہنچے نا تو آپ نے فرمایا حضرت خواجہ اویس کرنی دے کول بیٹھے، آپ نے فرمایا تسی حضور دا بڑا دیدار کرتے ہو، میں تے دور بیٹھا، مادی خدمت دی وجہ تو حضور دا دیدار نہیں کیتا، لیکن اے عمر اے علی میں نے ایک بات دسو کہ حضور دے اے آبرو جڑے ہوئے یا کھلے؟ دونوں صحابی خاموش ہو جاتے ہیں۔ آپ نے فرمایا کہ اویس تے کولو پوچھو، فرمایا کہ میں حضور دا ظاہری دیدار نہیں کیتا، لیکن حضور دے قریب جائیے تے آبرو کھلیں، حضور دا چہرہ دور تو دیکھیے تے آبرو جڑے ہوئے۔ اللہ اکبر۔ اسا نا اس رو بہت ہی معمولی چیز سمجھ دے ہاں کہ والدین دی خدمت کیتی نہ کیتی۔ حضرت خواجہ
با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ دے متعلق آندہ میں ہمیشہ آپ دی بات کردا کہ حضرت داتا گنج بخش دی بات سامنے رکھدا کہ آپ فرما دیں کشف المحجوب دے اندر کہ با یزید بستامی تصوف دے انہاں 10 امامہ دے وچوں ایک امام ہے. گھر نہ مانو کہندن با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ مانو عرض کیتی کہ ماں مینوں اجازت دے میں نہ خاص وقت دے اندر اپنے رب دی عبادت کرنا چاہنا، اپنے رب رو منانا چاہنا، اپنے رب دا قرب حاصل کرنا چاہنا. ماں نے نہ اجازت دے دیتی. ماں دی اجازت دے نال با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ 12 سال جنگلہ دے اندر رہے. بڑی ہی میرے دوستو عقل رکھن والے یا شوق رکھن والے بندے دے واسطے بڑی خوبصورت بات ہے. 12 سال جنگلہ دے اندر رہے. 12 سال سمجھیا کہ رب دا قرب جس طرح ملنا چاہیے نہیں ملیا. بستام دے کول آئے نا کہ صبح سحری دا وقت ہے، تہجد دا دل کیتا کہ ماں دی زیارت کر لاں. حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ نہ آئے، کھڑے ہو گئے. آپ نے دروازہ نہیں کھڑکایا، انتظار کر دیں چونکہ ماں دی عادات دا پتہ ہے. جدو تہجد دا وقت ہویا نا تو آپ نے پانی وضو دا چلتا دیکھیا، اندازہ کیتا کہ میری ماں نے وضو کر لیا. جدو وضو ہو گیا نا تو آپ نے دروازہ اس طرح آہستہ کھڑکایا. ماں کہندی ہے کہ پتر با یزید 1 سیکنڈ ٹھہر میں آندھی پئیاں. جدو آئی نا تو ماں نے با یزید دی طرف دیکھیا، دیکھ کے تو با یزید نو کہندی ہے کہ با یزید تین تیرے رب دا قرب نہیں ملیا. عرض کیتی ماں 12 سال گزر گئے، بے شک رب دا قرب نہیں ملیا. تو ماں نے نا اپنا دامن پھیلایا، ہاتھ اٹھائے. اللہ اکبر. ماں بھی دعا کرن والی ہوئے. ہاتھ اٹھائے نا تو ماں کی کہندی ہے کہ مولا با یزید نو اپنا قرب عطا کر دے. فرما دے کہ میں نے قسم ہے رب العزت دی جیڑی شاید 12 سال عبادت کردیا جنگل دے وچ گیا نہیں ملی. میں نو نہیں سی پتا کہ میری ماں دی دعا دے اندر وہ چیز موجود ہے. میرے رب نے میں نو اپنا قرب ایک ماں دی دعا دے نال عطا کر دیتا. اللہ اکبر. تو حضور دے کولوں پوچھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ سب تو بہترین عمل، فرمایا کہ سب تو بہترین عمل نماز ہے. اور لوگوں نے نمازاں اس طرح ادا کیتیاں. میرے حضور صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے زمانے تو بعد آپ نے نا ایک صحابی تابعین حضرت سعید بن مسیب، حضرت سعید بن مسیب رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق آندہ کہ آپ نابینے سن. آپ فرما دیں کہ 40 سال میری نہ تکبیر اولا قضا نہیں ہوئی. 40 سال. ساڈے کول بعض حضرات نو تکبیر اولا دا نہیں پتا. پھر بندہ جس سائیڈ تے جائے پھر جا کے سمجھ آندی تکبیر اولا کی ہے. جس وقت جماعت کران لگیا امام اللہ اکبر کہندا بالکل اسی دے نال اللہ اکبر کہہ کے نماز نو ادا کرنا. آپ فرما دیں کہ 40 سال گزر گئے لیکن 40 سال دے اندر میری ایک دن بھی تکبیر اولا قضا نہیں ہوئی. وقت آ گیا یزید دا. یزید نے اپنے بندے بھیج کے مدینہ شریف دے ہوتے کربلا دے واقعہ تو بعد حملہ کرا دیتا. بدترین وہ وقت یزید دا ہے، بدترین اس دا حکم ہے. اس نے یزید دے کارنامے دے اندر 3 کارنامے بہت ڈاڈے کارنامے جنہ دے اندر ایک حضرت امام علی مقام اور آپ دے اللہ اکبر خاندان دے لوگاں نو شہید کرن والا، دوسرا مدینہ شریف دی بے حرمتی کرن والا، اور تیسرا کعبۃ اللہ شریف دے غلاف نو جلان والا، کعبۃ اللہ شریف دے اوتے گوڑے پھینکن والا. یہ 3 اس پلیت دے کم لوگ تے سٹیجا تے بیٹھ کے یزید رو امیر المومنین کہندے، لیکن بیچارے اس چیز تو نا واقف نو کہ اس دا ایک ایک کارنامہ
اگر اس کا دیکھیے تو یزید دے کارنامیاں دے اندر محرمات دے نال نکاح اس نے جائز کیتا، کیڑا برا کام ہے جڑا یزید نے نہیں کیتا۔ تو مدینہ شریف 3 دن مسجد نبی دے اندر ادھیاں لوگاں نے گھوڑے بدے، 3 دن، اور 3 دن مسجد نبی دے اندر آزان نہیں ہوئی۔ مدینہ شریف دے اندر جو آدمی یزید دے بدیاں نوں ملدا اس نوں قتل کر دیندے۔ مدینہ شریف دے رہائشی لوگاں دیاں بیٹیاں دیاں عزتاں اتنیاں لٹیاں گئیاں کہ جس دی انتہا نہیں، تاریخ گواہ ہے اج تک۔ حضرت سعید بن مسیب نابینا آدمی مسجد دے اندر ہے، انہوں نے باہروں مسجد دے دروازے مسجد نبی دے بند کر دیتے۔ جدو مسجد نبی دے دروازے بند کیتے نا تے آپ اندر ڈکے گئے، کسی نے دیکھ لیا اسی، انہاں کہا یار نابینا آدمی ہے اس کو چھوڑ دیو۔ حضرت سعید بن مسیب رضی اللہ تعالیٰ عنہ فرما دیں کہ میں حضور دے چلدا چلدا ٹوندا ٹوندا نا حضور دے روضہ شریف دے قریب جا کے میں پہنچ گیا۔ ہن میرے تکلیف کس بات دی ہے؟ مسجد نبی دے اندر ہاں، حضور دے روضہ شریف دے قریب ہاں، میرے نالوں مقدر اعلیٰ زیادہ کوئی نہیں، لیکن فرما دیں کہ میرے ایک مسئلہ ہے کہ میرے 40 سال گزرے، تکبیر اولا میری قضا نہیں ہوئی، لیکن آج میں تکبیر اولا جماعت دے نال کس طرح ادا کروں گا؟ میں نے ایک دیوبندی شیخ الحدیث انور کاشمیری دی کتاب دے اندر پڑھیا، انور کاشمیری کہندا کہ حضور علیہ السلام اور بہت سارے لوگ اس بات نو لکھ دیں، بہت ساری کتاباں دے اندر حضرت سعید بن مسیب دا یہ واقعہ آندا کہ جس وقت نماز دا وقت ہویا نا تے سعید بن مسیب کہندے کہ رسول اللہ دے روضہ اطہر دے وچوں اسمع الاذان والاقامہ من قبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ انور کاشمیری صاحب لکھ دیں فرماتے ہیں کہ سعید بن مسیب نو روضہ رسول دے وچوں آزان دی بھی آواز آئی اور اقامت دی بھی آواز آئی۔ انور کاشمیری لکھ دیں شیخ الحدیث دیوبندی فرماتے ہیں کہ بالکل روضہ اقدس کے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم جماعت دے نال نماز ادا کر دیں، اور سعید بن مسیب فرما دیں کہ میرے رب نے میرے تے کرم کیتا، روضہ رسول دے کول 3 دن بیٹھا رہا، جس وقت چونکہ نابینن آپ نے تے سمجھ ٹائم دی آنی نہیں، لیکن جس وقت روضہ رسول دے وچوں آزان دی آواز آندی ہے، پھر تھوڑی دیر بعد اقامت دی آواز آندی ہے، فرمایا کہ اسی طریقے دے نال میں اپنی نمازاں ادا کرتا رہا۔ لیکن یہ تو بڑے مقدر دی بات ہے میرے دوستو، نماز میرے رب دی بڑی پیاری چیز ہے۔ میں شروع دے اندر عرض کیتی ہے کہ مولا کریم نے مخلوقات دے جتنے عبادت دے انداز نو، مخلوقات دے جنہ دے اندر فرشتے بھی شامل نو، مخلوقات دی جتنی عبادت دے انداز نو میرے رب نے حضور دی امت دے بندے دے واسطے وہ تمام تر اداماں اکٹھیاں کر کے اس کا نام نماز رکھیا۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرمان، مولا کریم اپنے محبوب پاک دا صدقہ جو بیان کیتا عمل کرن دی توفیق عطا فرمان۔